السلام علیکم احباب، شکر گزار ہوں میں حفیظہ بطول صاحبہ کا جنہوں نے اپنے پلیٹ فارم پہ دعوت دی اور اپنا کلام پیش کرنے کے لیے مدعو کیا، تو ان کا شکر گزار ہوں۔ تمام احباب کی اجازت سے ایک دوڑا جی عقیدت دے لحاظ نال اور عقیدے دے لحاظ نال پیش کرے ساں، تے دے بعد ایک غزل دے چند اشعار احباب دی خدمت دے عرض کرے ساں۔ دوڑا سنو جی کہ نور خدا دا عربی ڈھولا جدی حیدر پاک جبینے، نور خدا دا عربی ڈھولا جدی حیدر پاک جبینے، دنیا بن گئی ریل قرآنی واہ آئی صورت یاسینے، نور خدا دا عربی ڈھولا جدی حیدر پاک جبینے، دنیا بن گئی ریل قرآنی واہ آئی صورت یاسینے، حیدر حیدر کردے مرسوم مولا حیدر ساڈا دینے، حیدر حیدر کردے مرسوم مولا حیدر ساڈا دینے، مشرق سڈ بھاویں فتوے لا کاشف آمین آمین۔ ہن غزل دے اشعار کے قسم خدا دی اونجا ساوی راندی اے، قسم خدا دی اونجا ساوی راندی اے، جیں جا تے او ہس کے بوسا دیندی اے، قسم خدا دی اونجا ساوی راندی اے، جیں جا تے او ہس کے بوسا دیندی اے، تیڈے پنڈ کو آندے آندے پیر چھلی ویندن، تیڈے پیراں تے نت مہندی اوندی اے، کیڑا کیڑا خوش قسمت کہندی ماں، کیڑا کیڑا خوش قسمت کہندی ماں، شام دے ویلے راہ تے آن کھلوندی اے، کہندا ہسنا رب دی ذات ہسا جاندا اے، کہندا ہسنا رب دی ذات ہسا جاندا اے، کہندی صورت سب تے بھاری ہوندی اے، کاشف دریا پار کیوں چڑیاں بولدیاں ہن، کاشف دریا پار کیوں چڑیاں بولدیاں ہن، اج وی تھل صحرا وچ سسڑی روندی اے،